السلام علیکم۔ میرا ویر کلیم اللہ چیمہ پچھلے مہینے دی 27 تاریخ توں بحریہ ٹاؤن لاہور توں لاپتہ اے۔ ہن کالاں آ رہیاں سن سپیشل برانچ دے کسے بندے دے، جیہڑا کہ اپنے آپ نوں سپیشل برانچ دا دس رہیا سی کہ جی میں مصطفیٰ میرا ناں اے اور میں سپیشل برانچ توں گل کر رہیا اور تہانوں ملنا چاہندا۔ اوہ اوہنوں ملن آیا بحریہ ٹاؤن، فون تے اوہدی گل ہوئی اور 1 وجے دے قریب اوتھے کوئی کالی گڈی ویکھی گئی اور اس توں بعد دا اوہ لاپتہ اے۔ میری بینتی اے جناب قمر جاوید باجوہ صاحب توں اور میری بینتی اے ڈی جی I S I توں، میری بینتی اے ڈی جی ایم آئی توں، میری بینتی اے ڈی جی ایف آئی اے اور میرا ترلا اے ڈائریکٹر جنرل آئی بی توں کہ اوہ اس چیز دا کھوج لاؤن اور آئی جی پنجاب صاحب وی ایہدا کھوج لاؤن۔ اوہ اک سٹوڈنٹ اے، اوہدی تعلیم دا حرج ہو رہیا اے۔ سانوں نہیں پتہ، نہ دسیا گیا اے کہ اوہدا جرم کی اے اور سانوں ایہہ وی کنفرم نہیں اے کہ اوہنوں آیا کہ کسے ایسے ادارے نے چکیا اے یا کسے ہور نے چکیا اے۔ جے کسے ادارے نے چکیا اے تے میں ایہناں تمام اعلیٰ عہدیداران دا ترلا کرنا کہ پلیز اوہدا جرم دسیا جائے، اوہنوں عدالت چ پیش کیتا جائے۔ تے جے کسے ہور چکیا اے تاں وی ایہہ جناب تسی اس قوم دے محافظ ہو، تسی ایہناں اداریاں دے سربراہ ہو اور ایہہ بچے اسی اور ساڈے بچے تہاڈی ذمہ داری نیں۔ تہاڈا فرض اے کہ تسی ایہناں دا پتہ لاؤ۔ اوہ بچہ ایتھے رہ رہیا سی بحریہ ٹاؤن چ۔ ساڈے کول جیہڑیاں غیر مصدقہ اطلاعات نیں، اوہ ایہی نیں کہ اوہ کسے ایسی تحویل چ اور غلط فہمی دی بنیاد تے اوہنوں چکوایا گیا اے۔ تے میں ڈی جی صاحبان اور آرمی چیف صاحب توں ایہہ وی ترلا کراں گا کہ ایہہ اس چیز دی پوری تحقیق کیتی جائے تے جس بندے نے غلط فہمی دی بنیاد تے کارروائی کروائی لو لیول تے، اوہنوں وی انصاف دے کٹہرے چ لیاؤن یا اپنا جو وی اوہناں دا اندرونی سسٹم اے، نظام اے انصاف دا، اس طریقے نال اوہنوں ڈیل کرن، اس پورے کیس دی چھان بین کرن کہ ایہہ ذاتی عناد، جیہڑی ساڈے کول اطلاعواں نیں کہ ذاتی عناد کڈھن واسطے اوہنوں چکوایا گیا اے تے قومی ادارے نوں اگر کسے نوں وی انج استعمال کیتا گیا اے تے ایہہ وی بہت ہی افسوسناک گل اے۔ اور مینوں امید اے کہ ڈی جی صاحبان جیہڑے وی ادارے دے ہے نیں، اوہ ایہدا نوٹس لین گے اور باقی قومی ادارے وی جیہڑے نیں، جنہاں نوں نہیں وی اس گل دا پتہ، اوہ وی ایہدی کھوج لاؤن گے۔ ایہہ قوم دا پتر، ایہہ جٹاں دا پتر، ایہہ ساڈا پتر، ایہہ اینے مطلب ہٹاں تے نہیں وکدے پت، تے ایہدا پتہ لگنا چاہیدا اے۔ اسی ترلا کر سکنے آں، منت کر سکنے آں۔ میں جناب چیف جسٹس صاحب توں وی منت ترلا کرنا کہ رب دا واسطہ، تہاڈے وی کسے عزیز رشتے دار دا بچہ انج لاپتہ ہو سکدا اے۔ پلیز اس چیز دا کچھ کرو، سدباب کرو۔ ایہہ کوئی طریقہ نہیں اے کہ بغیر کوئی جرم دسے اور کوئی چارج فریم کیتے انج لاپتہ کر دتے جان لوک۔ ایہہ انج تے انگریز سامراج وی نہیں سی کردا، اوہناں وی بھگت سنگھ ورگے بندے چکے سن تے پتہ سی کہ کیہڑیاں جیلاں چ نیں۔ تے ایہہ میری منت اے کہ پلیز اس چیز دا سارے ارباب اختیار نوٹس لین، وزیر اعظم پاکستان نوٹس لین، صدر پاکستان نوٹس لین، بالخصوص آرمی چیف قمر جاوید باجوہ صاحب اس واسطے وی نوٹس لین کہ ایہہ جٹاں دا پتر اے، تسی آپ وی جٹ ہو تے پلیز پتہ کرو۔ ایہہ جرم کوئی ہووے، اوہنوں عدالت چ پیش کیتا جائے اور اگر اوہ قصوروار اے، اوہنوں بے شک سزا دتی جائے، لیکن ایہہ اس طرح لاپتہ کرنا جیہڑا ہے، ایہہ بہت ہی اک لا لیس سچویشن اے، ایکسٹرا کانسٹیٹیوشنل حرکت اے۔ ایہدا نوٹس لیا جائے، سارے ارباب اختیار ایہدا نوٹس لین۔ اور میں ساریاں نوں ترلا کرنا کہ اس کم چ ساڈی مدد کرن، پنجابی تنظیماں مدد کرن، جٹاں دیاں تنظیماں مدد کرن، اوہ اسپیشلی اوہ تنظیماں جٹاں دیاں جیہڑیاں، اسی تاں قوم پرست آں اور ساڈے لئی تاں راجپوتاں دا بچہ، رائیاں دا بچہ، جٹاں دا بچہ، اعواناں دا بچہ، ڈوگراں دا بچہ، جنیاں وی پنجابی قوماں نیں، ساریاں دے بچے جیہڑے نیں اوہ ساڈے اپنے پتراں وانگ نیں۔ پر جیہڑے لوک، جیہڑے جٹ برادری دی بنیاد تے ووٹ دیندے نیں، اوہ ویکھن کہ اوہناں دا پتر لاپتہ اے، اوہ وی اگے آؤن، ساڈی مدد کرن۔ اسیں پرامن جدوجہد تے یقین رکھن والے لوک آں، اسیں جمہوری جدوجہد تے یقین رکھن والے لوک آں، اسیں ایس وطن تے جان قربان کرن والے لوک آں۔ ساڈے نال ایہہ سلوک نہ رکھیا جائے، ساڈے نال ایہہ رویہ نہ رکھیا جائے۔ رب راکھا جی۔